باہواں دے نال باہواں، چھاواں۔ مہمان وی بولنا، تے حاضری وی ساریاں دی لازمی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلا شعر شعراء حضرات دی نذر کہ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ اسرار کلام دی چوری اچ بندہ نہ استاد بݨاوے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اسرار کلام دی چوری اچ بندہ نہ استاد بݨاوے۔ تے لکھے ہر کوئی آپ خیال اپݨا، لکھے ہر کوئی آپ خیال اپݨا، ناں محنت نال کماوے۔ میری دعا اے ادبی سنگتاں دی، اللہ ہر دم جھوک وساوے۔ مہربانی۔ کہ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیں نہ کھاوے۔ اسرار کلام دی چوری اچ بندہ نہ استاد بݨاوے۔ اے لکھے ہر کوئی آپ خیال اپݨا، ناں محنت نال کماوے۔ میری دعا اے ادبی سنگتاں دی، اللہ ہر دم جھوک وساوے۔ ہک شعر جھنگ دے حوالے نال، جھنگ نوں پنجاب توں پھوڑ کے سرائیکی علاقے دے وچ شامل کرݨ دی کوشش کیتی ڳئی۔ میں اپݨے بھرا شیراز اکرم دے ناویں کردا پیاں کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ میرے استاد محترم پی ٹی I Saqib صاحب بیٹھے ہن جی، کہ میں صندل بار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپݨے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ ساری زندگی اپݨے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ اے جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ کیا کہنے! کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ آخری شعر، وقت دی قلت جی، کہ کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے، کوئی رکھدا ہے یاد کنڈیتاں۔ کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے، کوئی رکھدا ہے یاد کنڈیتاں۔ اے بیکار نہیں جاندا جگ دے وچ، چنگا کہیں دے نال وی کیتا۔ وڈے گھاٹے دیندا ہے سنگتاں وچ، ہووے لگدا جے بدنیتا۔ جیڑھا نمک حلال اسرار ہووے، پاݨی یاد رکھیندا ہے پیتا۔